یا رسول اللہ ساڈے گھر جلوہ کرو انہاں لفظاں نال دوہرا لو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا تیرے لائقی تے نہیں کلی نمانے دیجے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ جے آ جا تے میں خوشیاں کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ چمک جائے میری قسمت دا تارا یا رسول اللہ آرزو تے کدیاں کدیاں غریباں دے حضور او پیر نہیں جنہاں دی گڈی صرف امیر مریداں دے بوئے تے رکدی ہوے میرے حضور کلی والیاں ول بھی آندے آئے کوٹھی تے محل والیاں ول بھی آندے آئے نہ او مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھ تا دل ویکھ دے میرے حضور سید ناصر چشتی بڑا جملہ بول گئے فرماتے امیراں نال ہر کوئی ہے کردا دوستی ناصر امیراں نال ہر کوئی ہے کردا دوستی ناصر غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے کدیاں غریباں دے او غریباں پریشان نہ ہویا کرو میں کسے وزیر تے امیر دی گل نہیں پیا کردا میں نبیاں دے پیر دی گل کر رہا ہاں جنہاں دا فرمان ہے جدوں میں جنت جاواں گا سب تو پہلے میں جاواں گا اللہ اکبر حضور فرمانے وَمَعِيَ فُقَرَاءُ الْمُؤْمِنِينَ میرے نال میری امت فقیر ہون گے گرامی قدر احباب کدیاں غریباں دے میرے حضور عثمان غنی پاک دے گھر بھی آندے غازی لمدیل دی کوٹھڑی وچ بھی جلوہ گر ہوندے نے لہذا آپ ایک پریشانی نہ لیا دے باقی غریباں تے پتہ نہیں حضور سرکار میرے حضور دعا منگدے سن اللہم آہینی مسکین یا اللہ میں مسکینہ وچ رہواں اور جدو اٹھا حشر دے دن وحشرنی فی زمرۃ المساکین قیامت والے دن بھی میرے نال مسکین ہوں غریب حضور غریباں نال پیار فرما سرکار فرماندے 500 سال غریباں جنت وچ پہنا جائے